وما جعلنا لبشر من قبلک الخلد، اے میرے محبوب پوری کائنات دے اندر اعلان کر دیو کہ کوئی انسان اس دنیا چ ہمیش رہن واسطے نہیں آیا۔ ہر انسان نے موت دا ذائقہ چکھنا ہے، موت آنی۔ وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون کل نفس ذائقۃ الموت، ہر ذی جان نے بے جان ہونا ہے، ہر انسان نو موت آ کے رہنی ہے۔ کوئی فرد و بشر آدم تو لگ کے حضرت عیسیٰ علیہ السلام تک کوئی نبی بھی موت دے شکنجے کولو نہیں بچیا، کوئی ولی نہیں بچیا۔ بڑے بڑے ڈاکٹر تے اطباء، بڑے بڑے حکماء بھی دنیا تو چلے گئے۔ قرآن نے بات دا اعلان کیتا ہے ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے، تے اللہ نے اسی تھانو ازمانے یا نیکی اور برائی دے نال۔ ایک وقت آنا ہے تسا میری عدالت دے اندر پیش ہو کے رہنا۔ میرے بھائیو، یہ زندگی جڑی چند دن دی اللہ نے سانو دیتی ہے نا، اینو اس انداز کے اندر گزار کے چلے جاؤ کہ عربی دا ایک شاعر کہندا ہے نا ولدتک امک یا ابن آدم باقیہ والناس حولک یضحکون سرورا۔ اے ابن آدم جدو تیری ماں نے تینو جنم دیتا نا، تو رونا سے تے سارے ہس دے سن۔ کوئی آندا اللہ نے بھتیجا دیتا ہے، کوئی آندا بیٹا دیتا ہے، کوئی آندا بھانجا دیتا ہے، کوئی آندا نواسا دیتا ہے، کوئی آندا پوتا دیتا ہے۔ یہ مٹھائیاں تقسیم کر رہے نے، ہس رہے نے، تو رو رہے ہیں۔ فَعَمَلْ لِنَفْسِكَ أَن تَكُونَ إِذَا بَكَوْا، بس عمل، کردار، رہن سہن ایویں دا پیدا کر جڑے تیرے آن دی وجہ تو ہس دے سن، وہ تیرے کردار تے سیرت دی وجہ تو رون۔ فی یوم موتی کا ضاحکا مسرورا، تو اللہ دے دربار چ اپنے عملہ دی وجہ تو ہسدا ہوئے۔ اصل زندگی اے، کئی جنازے اٹھتے نے، لوکی شکرانے دے نفل پڑھ دینے، اللہ شکر ہے بندہ مرے ہے، کوئی جہان والے نو بھی سکون آئے گا۔ صحیح بات ہے، لوگ شکرانے دے نفل پڑھتے، تے کئی جنازے اٹھتے نے، ہر اکھ جڑی ہے اشکبار ہوندی۔ حافظ محمد یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ دا جنازہ اٹھیا، ہر اکھ رو رہی سی۔ حافظ عبداللہ شیخ پوری دا جنازہ اٹھیا، ہر اکھ رو رہی سی۔ شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ دا جنازہ اٹھیا۔ حضرت علامہ شہید دنیا تو گئے، حبیب الرحمان گئے، ہر اکھ رو رہی سی۔ اصل زندگی اے وے۔ نبی علیہ السلام کو ایک جنازہ لے آندا گیا نا، آپ نے فرمایا مرن والا مستریح یا مستراحی۔ اللہ کے رسول مستریح تے مستراح کی ہوندہ ہے۔ فرمایا انہیں دنیا کو خلاصی پائی ہے یا دنیا والے نے دے کو خلاصی پائی؟ پھر دنیا کو انہیں خلاصی پائی۔ حضرت امام احمد ابن حنبل سب کہہ دو رحمت اللہ علیہ، جنازہ اٹھیا، جنازے کنے لوگ سن 20 لاکھ بندے نے شرکت کی تھی۔ امام صاحب دا جنازہ ویکھ کے 25 تو 30 ہزار یہودی عیسائی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ جنہ لوگاں نے امام صاحب دا جنازہ پڑھیا، البدایہ چ امام ابن کثیر لکھ دے نے، آواز آئی انہوں تے معاف کاری چھڑے ہے، جنہ ادا جنازہ پڑھیا میں انہاں دے گناہ بھی معاف کر چھڑے۔ بعض جنازے ایسے ہوندے نے جنہ دے پڑھن دی وجہ تو جنازہ پڑھن والے بخشے جاندے نے، تے بعد جنازے پڑھن والیاں دی وجہ تو میت بخشی جاندی۔ ایسا بھی ہوتا ہے۔ تو اس واسطے میرے بھائیوں، یہ چل چلی دا ٹل کھڑک رہے ہے، موت دا منادی ندا دے رہے ہے، ہزاراں جنازے تیرے ہتھاں چو گزر چکے نے، گزر رہے نے۔ ایک وقت آنا ہے ایئر کنڈیشن گڈیاں چ سفر کرنے والے، جہازاں چ سفر کرنے والے،
کدی مسجد دے اندر آ کے اس چارپائی نو بھی ویکھیا کر جدے تے تینوں پا کے جنگل بیابان چ کھڑیا جانا. محلات چ زندگی بسر کرنے والے قبر دے کچے مکان نو بھی یاد کر لیا کر. جدو تیرا فرش مٹی دا ہوئے گا، دیواراں مٹی دیاں، تیرے اتے بھی بنا ہوئی مٹی ہوئے گی. بڑیاں بڑیاں لائٹاں لوانا ہے اپنے کمرے دے اندر، نیرا برداشت نہیں کردا تے کدی پچھلی راتی مصلا وچھا کے کمرے دی لائٹ بند کر کے اللہ نہ گلاں کر کے ذرا اس نیرے نو بھی یاد کریا کرنا. وہ قبر دا اندھیرا دنیا دے اندھیرے نہ کنا اگے ہونا ہے. یہ زندگی قلیل ہے، اگلا سفر بڑا طویل ہے، کیونکہ ہن عمرہ بڑیاں تھوڑیاں رہ گئی ہیں. پہلے عمرہ ہوندیاں سن 200 سال 300 سال. نبی نوح علیہ السلام دی عمر 1780 سال. بڑیاں بڑیاں عمرہ. ہن عمرہ 40 تو بندہ ٹپدا ہے، بیماریاں شروع ہو جاندی ہیں. کئیاں نو 40 سال تو پہلے ہی شوگر ہو جاندی. عمرہ تھوڑیاں نے، عمر قلیل ہے، اگے سفر بڑا طویل ہے. حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام نے فرمایا جدد السفینۃ فإن البحر عمیق. ابو ذر عملہ دی کشتی تیار کر لے، آخرت دا سمندر بڑا ڈونگا ہے. موت آنی ہے لیکن اس قلیل وقت دے اندر ایک طویل سفر دی اسا ساریاں تیاری کرنی ہے. میں بھی وچئی، علماء بھی وچی نے. وہ سفر دے آ جان تو پہلے پتہ کون نہیں جان کیڑے ویلے نکل جانی. پتہ ہے کہ سویرے ستیاں سویرے اٹھنا بھی ہے کہ نہیں. لمیاں لمیاں سوچاں تان کے بیٹھے ہیں تے نالا نے آیا جگ مٹھا تے اگلا کنے ڈٹھا. اجے میں جوان ہونا ہے، پھر بڑھاپا ہونا ہے، پھر کدے ویکھاں گے. وہ میرے بھائی نہیں، قرآن نے کی اعلان کیتا ہے؟ فرمایا وَاضْرِبْ لَهُمْ مَثَلَ الْحَيَاةِ الدُّنْيَا كَمَاءٍ أَنزَلْنَاهُ مِنَ السَّمَاءِ فَاخْتَلَطَ بِهِ نَبَاتُ الْأَرْضِ فَأَصْبَحَ هَشِيمًا تَذْرُوهُ الرِّيَاحُ وَكَانَ اللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ مُقْتَدِرًا. اللہ نے مثال دیتی ہے تیری میری زندگی دی. انسان کسان جیڑا ہے زمین واند ہے تے زمین واہ کے وچ کنک سٹ دے اتے سہاگا مار دیندا ہے. یہ جڑے گندم دے دانے نے یہ زمین دے پیٹ چ چلے جاندے نے. تھوڑے دن گزر دے نے یہ جڑی گندم ہے یہ دیاں نکیاں نکیاں کلومبلاں زمین دے وچوں باہر آ جاندیاں نے. یعنی ایویں سمجھو گندم زمین دے پیٹ چوں باہر آنا شروع ہو گئی. یہ جڑی گندم باہر آئی ہے یہ دیتے بچپنا بھی آؤندا ہے، یہ دیتے جوانی بھی آؤندی ہے. یہ جدوں پک جاندی ہے ادوں کٹ جاندی ہے. جویں ماں دے پیٹ دے اندر تو ہی چلا گیا، جویں گندم زمین دے پیٹ چ چلی گئی. ماں دے شکم چو تو دنیا تے آیا، تیرے تے بچپنا بھی آیا، جوانی بھی آئی، بڑھاپا بھی آیا. لیکن کئی فصلاں ایسیاں نے جیڑیاں بچپن چی کٹ جاندیاں نے. کئی ایسے نے جڑے ماواں دیاں گوداں چ کھیڑ دے ٹر جاندے نے. کئی فصلاں ایسیاں نے جڑیاں جوانی چ تباہ ہو جاندیاں نے. اور کئی ایسے نے جڑے جوانیاں مان دے ٹر جاندے نے. ویکھ لے کئی ایسے نے جڑے بڈھے ہو کے جاندے نے. لیکن کئی فصلاں ایسیاں نے جڑیاں پک جاندیاں نے، کٹ جاندیاں نے. میرے دوستا یہ تیری میری زندگی ہے، یہ دیتے مان نہ کریا کر، یہ دیتے غرور نہ کریا کر. ایویں لمیاں تان کے اسی بیٹھے ہاں اجے زندگی بڑی ہے. نانا اس حویلی دا دھواں پتہ نہیں کیڑے ویلے نکل جانا ہے. اجے کل دی گل ہے میرے ایک دوستر مولانا ہارون قصوری حافظ آباد دے اسلام آباد گئے نے. واپسی تے گڈی تے لگا چڑھن، دل دا ٹیک ہویا، منٹ بھی نہیں لگا تے جان نکل گئی ہے.
उम्र 45 साल के करीब होनी है, लेकिन कोई पता है मैं घरों चलिया, मैं वापस घर भी आना कि नहीं। अगले दिन एक होर दोस्त ने मेरे, जिन्हां दी मैयत अजे दुबई तो आ रही है, डॉक्टर मुदस्सर बड़ा अच्छा मेरा दोस्त है, उहदे भाई दुबई के अंदर काम करते ने, खाना खादा उल्टी आई है ते भाई हस्पताल लैके जा रहे ने। अजे हस्पताल नहीं पहुंचिया, उत्थे ही रूह जिस्म नालों जुदा हो जाती है। ये पता है ही अल्लाह इन्हां दुआं दियां कबरां नूं जन्नत दे बगीचे बनाए। मोबाइल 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 अल्लाह दे बंदे तू सुता है फ्रंट सीट ते। तवज्जो, मैं जड़ी गल करना चाहना वा, आओ ना जरा गौर कीजिए कुरान की कहता पिया। कुरान आंदा फलौला इज़ा बलगतिल हुलकूम व अंतुम हीना इज़िन तंजुरून। जदों हलक च जान पहुंच जाती है, तेरे अपने अजीज़ो अकार कोल ही बैठे ने। अल्लाह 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 अजीज कोल ही ने, कोई भी नहीं तेनू मौत के शिकंजे कोलों बचांदा। फलौला इज़ा बलगतिल हुलकूम व अंतुम हीना इज़िन तंजुरून। इस तरह तेरी चारपाई दे चफेरे तेरी माँ भी बैठी है, तेरा बाप भी बैठा है, तेरी बीवी भी बैठी है, तेरे भैन भाई भी बैठे ने। इत्थे हलक च जान पहुंच गई है। कुरान कहंदा सारे वेंदे ने पे, हुण किसे दी आवाज आ नहीं, इनू मौत दे शिकंजे कोलों छुड़ा लईए। इत्थे कोई रिश्ता नाता भी कम नहीं आउंदा पिया, इत्थे कोई कराबतदारी भी कम नहीं आउंदी पई। वेख लै, डॉक्टर कोल ने दुआइयां बेअसर ने, हकीम कोल ने पुड़ियां बेअसर ने। फलौला इज़ा बलगतिल हुलकूम व अंतुम हीना इज़िन तंजुरून। बाप की आंदा पुत्रा ते मेरियां सन ते लै तू चले हैं, वारियां ते मेरियां सन ते लै तू चले हैं। उत्तों आवाज आउंदी है, बाबा कौन है जिहड़ा किसे दियां वारियां देंदा है। इत्थे जवान पुत्रां दियां मैयतां बुढ़े प्योवां नूं चुकणियां ही पै जांदियां ने। ये ते मेरी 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 बादशाही है, मेरा हुक्म है। मां आंदी है पुत्रा तेरे पेशाब ते पखाने दियां बदबूआं मेरे नाख नाचों नहीं गईयां, मैं तेरियां खुशियां वेखणियां सन, तू पहलों ही गमियां दे के टुर गया। बीवी आंदी है वे सिर दे आसाइयां, ये बच्चे अब्बू किनू कहणगे। भैणां आंदियां ने साडे सिरां ते प्यार कौन देगा। भरा आंदे ने साडा बाजू ही तोड़ के टुर चलिया। ओए धीमा प्यारी ते बाप प्यारा रो रो नीर बहावे। आखन बोल बच्चा एक वारी, अज बोलन तेरा पावे। हुण क्यों कर बोले जिंद नुमानी, जद सदा आया इलाही। ओए मार मरोड़ के बन ले चले, ये रब दे सखत सिपाही। ये दुनिया दे सिपाही थोड़े ने, फैसलाबाद दी पुलिस थोड़ी है जिन्हों 4 टके दे के अपनी हथ कड़ी छुड़ा लेगा। नहीं नहीं, ये रब दे सिपाही ने। इन्हां दे अगे ना रिश्वत चलनी है, ना माल चलना है, ना दुनिया दा मालो मलाल चलना है, ना जाहो जलाल चलना है। इत्थे चलने ने ते नेक आमाल चलने ने। आइए कुरान वाल गौर कीजिए, तवज्जो। कुरान कह रहा है व अंतुम हीना इज़िन तंजुरून। सारे वेंदे ने। व नहनु अक़रबु इलैहि मिनकुम वलाकिन ला तुबसिरून। व नहनु अक़रबु इलैहि मिनकुम वलाकिन ला तुबसिरून। फलौला इन कुंतुम गैर मदीनीन तरजिऊनहा इन कुंतुम स्वादिकीन। ये कुरान शायद दा ड्रम भी इन्ना मिठा नहीं जिन्ना कुरान तू मिठा है।
تے جس نبی تے چٹھی اتاری آ اللہ دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما اللہ دے نے میں سارے دے وچوں جان کٹ لئیے اجرے تیرے رشتہ دار عزیز و اقارب کول کھڑے نے نا ڈاکٹر حکیم سارے انہاں نو کہہ میری کٹی جان نو واپس ہی لٹا دے کہہ انہاں نو آج جنہیں بابے چھاپے نے سارے کٹھے کرو انہاں نو کہہ کہ میں جان کٹ لئیے ترجعونہا ان کنتم صادقین یہ ساڑی جان کڈی نو کہہ اگر سچے نے تو واپس لوٹا دین نہیں سمجھے تو میں قرآن پاک دا ایک اور مقام لگا سنان یہ پارا نکل آیا 29 تے سورت دا نام ہے سورہ قیامہ تے اللہ میں تیرے قرآن تو قربان جاواں اللہ فرماندے نے ایتھے بھی یہی الفاظ نے کلا اذا بلغت التراقیہ وکیلا من راک راک جڑا ہے رکیے وچوں ہے اللہ نے حلق چ جان پہنچی ہے لیا کو دم کرنا والا ساتھ دم کرے تیری موت کو جان چھوٹ جائے کوئی دم کرنا والا ہی بلا لو نہ ہن دم کرن والیاں دا دم اثر کردا ہے نہ کسے حکیم دی حکمت اثر کردی ہے نہ کسے ڈاکٹر دا ٹیکا تے کیپسول اثر کر دینے ہر چیز بے اثر ہو چکی ہے ایتھے حلق چ جان پہنچی ہے فرمایا اتھو دم کرن والا ہی بلاؤ وَظَنَّ أَنَّهُ الْفِرَاقِ وَالْتَفَّتِ السَّاقُ بِالسَّاقِ جدو روح نکل دی بندہ طرف دا تھوڑا جیا تکلیف ہوں دی تے لتا لاندہ ہے پتہ کیا لتا پھڑ کے سیدھیاں کرو تے لتا پھڑ کے رکھو اویلہ جنہ واسطے دن راتے کیتا سی نا وہ تینو چھڑان دی بڑھائے تینو پھڑ کے مروان دے بول دے نہیں موت نام ہے کہندے میرا تے جس گر قدم ٹکاواں دکھاں درداں دی بارش پاواں تے خوشیاں خاک ملاواں رستم جے بہادر لکھاں ادھر میرے وال ویکھو میرے وال رستم جے بہادر لکھاں میں پونی وانگ مروڑے میں لکما کر لکمان جیاں تھی حکمت مان تروڑے موسیٰ جے پیغمبر میں تو ایک پل مولت نہ پائی آسا چھوڑ پہ آسا ٹریا تے چیز نہ کوئی اٹھائی بخاری دی روایت نہیں فرشتہ آیا روح قبض کرنے واسطے نبی موسیٰ نے آندھا میں تھوڑی روح قبض کرنے موسیٰ نے ماری چانڈ ڈیلا ہی کڑ چھڑیا لے کے اتے گئے اللہ تیرا نبی دے بڑا جلالی طبیعت مالک میری آنکھی کڑ چھڑی اللہ نے آنکھ فٹ کی تھی روح ہسن والی گل نہیں آنکھ فٹ کی تھی فرمایا جاؤ واپس سلام لے کے نا موسیٰ نے کیا جے بیل دی کنڈ تے ہاتھ رکھن جننے ہاتھ تھلے وال آؤں گے نا میں اننے سال زندگی بدا دیاں گا فرمایا باج کی ہو گیا باج موت ہے فرشتے نے بھی آن کے کیا نبی موسیٰ کہنے کے باج کی ہونا ہے بھائی باج بھی ہے موت ہی ہے اور کی ہے تو فرمایا ہونے ہی لائے جا میں انہیں سال زندہ کر کے رہ کے کی کرنا نبی سلیمان سے نا کنی عزت سی پیغمبر سلیمان دی پوری دنیا تے حکومت سی نبی سلیمان دے ہواواں تابے جانور تابے ہر مخلوق تابے تے ہمیں تخت تے بیٹھے نے حافظ ابن کثیر نے تخت تے ہوتے بیٹھے وہ ذرا بھی نال تخت بڑا خوبصورت سی نبی سلیمان دا ہوا نو آدھے چک کے منو فلانی جگہ دے پچھا دے ہوا نے چکنا جا کے اتھے لا دینا ایویں نبی سلیمان دا تخت اٹھایا ہوا نے تے ایک بندہ کہندہ ہے سبحان اللہ سبحان اللہ نبی سلیمان نے ہوا نو کیا تھلے رکھ تخت بھئی تھلے رکھ کنے کیا سبحان اللہ میں کیا کیوں آکھی آئی آندہ سلیمان جی تھوڑی عزت مقام شرف وے کے لفظ کہنے سبحان اللہ کنی عظمت نبی سلیمان دی کنا مقام نبی سلیمان دا حضرت سلیمان پیغمبر کہیں دے نے
میرا تخت بھی ختم ہو جائے گا، میرا بخت بھی ختم ہو جائے گا، تیری سبحان اللہ قیامت تک باقی رہے گی۔ یہ سبحان اللہ باقی رہنی ہے، میری بادشاہی ختم ہو جائے گی، نبی سلیمان دی بادشاہی دنیا تو ختم ہو جائے گی، اجرا تو کلمہ سبحان اللہ کیا نا یہ قیامت تک باقی رہے گا۔ اللہ اکبر۔ تے قرآن بھی یہی کہندا ہے، موسیٰ جائے، میں وہ ترجمہ کر رہا تھا، موسیٰ جائے پیغمبر میں تھوں ایک پل مہلت نہ پائی، آسا چھوڑ بے آسا ٹریا تے چیز نہ کوئی اٹھائی۔ گل بڑی پیاری آندے نے، اے شطرنج حیاتی والی تے لگ دیئے بہت پیاری، اوے کھیڑ گئے نی لاکھ ہزاراں تے اوڑک بازی ہاری، دور گیا تے وچھڑ گیا دی تانگ نہیں دلا تو جاندی، ہتھی جنانو دفن کر لئیے مکیے آس دلان دی۔ قرآن کی کہندہ ہے وَالْتَفَّتِ السَّاقُ بِالسَّاقِ إِلَىٰ رَبِّكَ يَوْمَئِذٍ الْمَسَاقِ فَلَا صَدَّقَ وَلَا صَلَّىٰ وَلَٰكِنْ كَذَّبَ وَتَوَلَّىٰ ثُمَّ ذَهَبَ إِلَىٰ أَهْلِهِ يَتَمَطَّىٰ أَوْلَىٰ لَكَ فَأَوْلَىٰ ثُمَّ أَوْلَىٰ لَكَ فَأَوْلَىٰ۔ جان ایتھے آئی تے پتہ کی آندہ ہے فلا صدق ولا صلی، نہ میں صدقہ کیتا نہ نماز ہی پڑھی۔ ہون کہہ رہے ہیں جدو ہی آنے نا نماز پڑھ آندہ ہی کپڑے ہی نہیں ٹھیک، مولوی جی ٹائم ہی کو نہیں۔ ہون جدو ایتھے انگوٹھا رکھیا نا اسرائیل نے کھڈی دے وچ، ہون آندہ فلا صدق ولا صلی، نماز نہیں پڑھی۔ نبی پاک فرماندے نے جڑا بے نماز ہے یہ دی روح تے جسم چوئے نکل دی ہے، جویں مل مل دا دوپٹہ ٹینگراں تے پا کے کھچیا جائے لیر لیر ہو جاندا ہے، ایویں بے نماز دی روح تے جسم دے وچوں جدا ہوندی ہے۔ اینو بڑی تکلیف، فرشتے دے منہ تے چنڈا بھی مار دے نے، تے جڑا نمازی ہے او دی روح ایویں نکل دی ہے جویں مشک دے وچوں قطرہ قطرہ پانی ڈگدا ہے، مشک دے وچوں آسانی نہ پانی نکلدا ہے، ایویں نمازی دی روح دے جسم چو جدا ہو جاندی ہے۔ بے نماز بندہ مرد ہے، اللہ اللہ قرآن کہندا پیا اے دے تے اللہ 4 لعنتاں پاندے نے، اولا لک فاولا ثم اولا لک فاولا، او بے نمازا تیرے تے لعنت ہوئے لعنت ہوئے پھر تیرے تے لعنت ہوئے لعنت ہوئے۔ یہ بے نماز ہے نا، آج ساڑیاں مسیطہ نمازیاں تو خالی، ساری ساری رات فیس بک کا چلانے ہیں، نماز تو ادھا گھنٹہ اذان تو کو 1.5-2 گھنٹے پہلو سو جانے ہیں، مڑ کے فجر پڑھ دے ہی نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا اگر تھانو فجر تے عشاء دی نماز دی قدر دا پتہ لگے تو ہی اپنے گھٹنیاں دے بل چل کے آؤ مسجد چ نماز پڑھ۔ اور بخاری دی حدیث ہے آقا فرماندے نے رحمت للعالمین نبی کہہ رہے ہیں کہ عشاء دی نماز جڑے مسجد چ پڑھ نہیں ہوندے فجر پڑھ نہیں ہوندے، میں اپنی جگہ تے کسے بندے نو کھلارا میں جا کے انہاں دے گھراں نو اگ لا دیاں، اگر انہاں گھراں چ مینوں بیبیاں تے بچیاں دا فکر نہ ہوئے میں انہاں دے گھر جلا دیاں جڑے عشاء اور فجر ٹائم مسجد دے اندر نماز پڑھن واسطے نہیں ہوندے۔ اج ساڈے ٹبراں دے ٹبر بے نماز نے، گھراں دے گھر بے نماز نے، تبلیغ دی کمی نہیں، دروس دی کمی نہیں، خطبات جمعہ دی کمی نہیں، لیکن سب تو وڈی کمی ہے ساڑھے چھ بد عملی دی ہے۔ اسی نمازاں نہیں پڑھ دیا جنہیں وے چاہے نے، کئی ایسے نے جنہ عشاء بھی نہیں پڑھی، تے کئی ایسے نے جنہ سویرے فجر بھی نہیں پڑھنی، جلسہ نہیں سننا ہے۔
میرے بھائیو نبی علیہ السلام کو قبیلہ بنو ثقیف دے لوگ آئے کہنے لگے جی ساڈیاں کوئی شرائط نہیں اسلام قبول کرن دیا. آپ نے فرمایا دسو بھائی. اے ہاں جی زکات نہیں دینی. فرمایا نہ دیا جی. کہنے لگے اللہ رسول روزہ نہیں رکھنا. فرمایا نہ رکھیا جی. اللہ رسول اسی بیت اللہ دا حج بھی نہیں کرنا. فرمایا نہ کرے. چوتھی گل انہاں کہی جی اساں نا نماز بھی نہیں پڑھنی. نبی علیہ السلام دا چہرہ غصے نال سرخ ہو گیا تے آپ اٹھ پئے. صحابہ نو کہن لگے انہاں نو پھڑ کے نا مسجد چو باہر کٹ دیو. مینوں اس دین دی لوڑ ہی نہیں جدے چ نماز نہیں. جدو پیغمبر دا غصہ ویکھیا تے کہن لگے اللہ رسول اہی نماز پڑھاں گے. نماز. فرمایا ہاں نماز پڑھو باقی تیناں دی چھٹی. صحابہ دے نے جدو رمضان آیا نا تے یہاں جا کے میں پتہ کریے بنو ثقیف والے روزے بھی رکھ دے نے کہ نہیں پہ. صحابیاں نے جا کے ہاں پتہ کیتا نکے نکے بچیاں نے روزے رکھے نے. زکات دا موسم آیا ایک بندہ زکات دا پتہ کرن گیا بھی دیندے نے کہ نہیں. انہاں زکات دا ٹھیر پہلو ہی لایا سی. حج دا موسم آیا سب تو پہلے مکے دے اندر کون پہنچے؟ بنو ثقیف والے. مراد کی ہے انہاں دی نماز ٹھیک ہو گئی. انہاں دا پورا دین ہی ٹھیک ہو گیا. سمانے والیو جدی نماز ٹھیک نہیں ہوتا دین ٹھیک نہیں. پورا سال ایک بندہ مسجد چ نہیں وردا قربانی دے موقع تے 20 لاکھ دیاں قربانیاں کردا ہے. ایس کتاب تے اتارن والے دی قسم کھا کے کہنا وہ 30 لاکھ دی قربانی کرے اگر وہ 90 نماز ہے اتو آواز ہوندی ہے منو تیری قربانی دی لوڑ ہی کوئی نہیں. تو پتہ ہے کہ قیامت دے دن پہلا سوال کدا ہونا ہے؟ نماز دا. جدی نماز ٹھیک وہ دوسرے پیپراں چو عمل کوئی تھوڑے جے نمبر گھٹ بھی ہون گے نا رب اپنی چادر دے وچ لپیٹ کے اس بندے نو جنت دا وارث بنا دے. اگر نماز دے پیپر چو فیل ہو گیا پھر کہے چو بھی پاس نہیں ہونا. پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے بے نماز نو غسل نہ دیو, بے نماز نو کفن نہ دیو, بے نماز دا جنازہ نہ پڑھاؤ, بے نماز نو مسلمانہ دے قبرستان چ دفن ہی نہ کرو. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فرماندے نے بے نماز نو قید کر دیو, انہوں کھان پین واسطے کچھ نہ دیو, مر جائے بھکھا اندر ہی. امام احمد ابن حنبل دا فتوی ہے بے نماز مرتد ہو گیا ہے, دا دین نہ تعلق کوئی نہیں, بے نماز دا کوئی دین نہیں, بے نماز دا کوئی عہد نہیں, بے نماز دا کوئی وعدہ نہیں, بے نماز مشرک ہے, بے نماز کافر ہے. اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین, نماز قائم کرو مشرک نہ بنو. بے نماز کافر بین العبد و بین الکفر ترک الصلاۃ, نماز دا چھوڑنا ہی کفر ہے. آؤ میں ایک مثال دین لگا. دنیا دے عام جڑے مشرک نے قبراں پوجدے نے مشرکی نے نا, میں کہے دا نا نہیں لے رہے. اس مشرک نہ بہ کے تھانوں کھانا وارا کھاندا ہے؟ بولیا جی ذرا کی ہویا بولو. اور وارا کھاندا جے جڑا عام مشرک کے قبر پرست او دینا بہ کے تینوں کھانا برداشت نہیں. تیرا پتر بے نماز ہے وہ مشرک نہیں, اس مشرک نہ بہ کے کھانا. تیری بیٹی بے نماز ہے وہ مشرکہ نہیں, تیری بیوی بے نماز ہے وہ دے ہاتھ دی پکی روٹی کھانا. تیریاں بہو بے نماز نے منو دس تیرے زندہ رہن دا مقصد کی ہے؟ آج ٹبراں دے ٹبر گھراں دے گھر بے نماز نے, نماز دا فکر نہیں. صبح دا ٹائم ہوئے اس مسجد ویکھو کنے لوگ ہوندے نے نماز پڑھن واسطے. اللہ اکبر. اللہ سانو 5 ٹائم دا پکا نمازی بنا. اچھی کہہ دو آمین. فلما اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات, دنیا دی خواہشات دے پیچھے لگ کے, کاروبار دے پیچھے لگ کے, نمازاں نو ضائع کرنے والو ہنے پڑھ لینے, کونی بڑا ٹائم ہے ہنے پڑھ لینے, جدو دل کیتا پڑھ لئی,
اللہ نے فسوف یلقون غیا وادی گئی ہے جتھے گندیاں جہنمیاں دا گندا پیپ تے ریشہ جمع ہونا ہے. یہ نمازاں مرضی دے نال پڑھن والے نو وادی گئی چ سٹاں گا تے جڑے ضائع کردے نے مرضی نہ پڑھدے نے تے وادی گئی چ جان گے تے جڑے پڑھدے ہی نہیں بولیے نا ذرا بے نماز قبر چ جائے گا. آقا فرماندے نے یہ 99 سپ مسلط کر دیتے جان گے ایک گھٹ 100 ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ دا زہر نہیں جائے گا. ایک روایت ہوندی ہے 70 سپ سنن ترمذی دی روایت ہے اگر قبر دا سپ قبر چو منہ باہر کڈ کے پھوک مار دے روئے زمین تے قیامت آ جائے تینوں سبزہ کوئی نہ نظر آئے. کبھی سوچیا جی ایتھے عام بندہ آکھے نا میں تیری بستر تے ڈیمو ویکھیا پونڈ تو بستر ہی جھاڑدا رہنا کدی منجی جھاڑنا کی ہویا یارو میرا یاراں دا ایتھے کو ڈیمو ویکھیا. عام بندہ کہے جڑا جھوٹ بھی بول سکدا ہے تینوں کہ ڈیمو ویکھیا تے تینوں نیندر نہیں آوندی تے تینوں پوری کائنات دا سچا ترین نبی کہہ رہا تیری قبر چ 99 سپ ہونے نے پھر فجر دے ٹائم تینوں بسترے تے نیندر کیویں پی جاندی ہے بولیے کیویں نیند آؤندی ہے. اس واسطے میرے بھائیو ساڈی اوقات نہیں کہ اسی قبر دے عذاباں نو برداشت کر لئیے. بندے آ تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے. بندے آ تو اپنی جنہ نال ٹردا سے تو ہک تن کے اج قبراں نو لے چلے تینوں جنجی بن کے. اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے